کیونکہ حضور تو بعد کہ نبی آنا کوئی نہیں، رسول آنا کوئی نہیں، اللہ نے اپنے نبی نو آخری نبی تے آخری رسول بنایا ہے۔ انج سمجھ لا جی میں رب دجا نہیں نہ ہو سکتا، ایویں ہن رسول بھی بعد چو کوئی نہیں آنا۔ اے دا مطلب ہے میرے نبی دی دعوت تیرے میرے واسطے نہیں، پوری انسانیت واسطے ہے۔ ہاتھ کھڑے کر کے بولو کدے واسطے ہے؟ پوری انسانیت۔ پھر بیت اللہ جڑا ہے ذرا سنیا جی، اللہ آندا عالمین دی ہدایت واسطے اگر مرکز ہے تو انہوں بیت اللہ کہنا اتنے تو نہیں اللہ نے کہا بھی ایکو واسطے ہدایت دا مرکز ہے۔ مدرسہ بھی کسے گروہ دا نہیں جے، ایتھوں تانوں دعوت ملنی ہے وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالُوا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ، لوگوں قرآن دی طرف آ جاؤ، قرآن منزل من اللہ ہے۔ کہ بولو قرآن کنے نازل کیتا ہے؟ ایتھوں تانوں قرآن سنت دی دعوت ملنی۔ سنے حضرت آنا مسلمانوں جدو امام عالی مقام دینا آنا پاک نو ماننے والو، میرے مدنی کریم آقا نو ماننے والو، تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم دی عزت عظمت و قربان جاواں۔ عزیزان من میں عرض کرنا چاہ رہے ہیں، اللہ پاک دا قرآن کے اندہ پہ آئے، سنو حضرت آنا فتمثل لہا بشرا سویّا۔ اللہ پاک دا قرآن کے اندر ہے، میرے ویرا سن لذرات آنل احمد مجتبہ محمد مصطفیٰ نو ماننے والو، میرے دوستہ چونتی دے باسیو، گردونو آتوان والیو، میری یہاں پہنا بھی سنن پرا بھی سنن، اور قید ضلعو لاما سیف اللہ عبد صاحب، میرے بھائی عبداللہ عمیر صاحب، اور جتنے علماء کرام آئے، رفیق صاحب اللہ آنا قبول فرمائے، اور جویزن دینا بھی اللہ ذمہ دار آئینی اللہ آنا قبول فرمائے۔ ذرا لفظ سنیا جے مسلمانوں، اللہ پاک دیاں مرضیاں بی بی مریم دی مائیں، اے سگدہ ہنائیں، حضرت عمران دی بیوی، اللہ پاک نے ابراہیم نبی دی لڑی چوں دو لڑیاں نبی اللہ پسند کیتیاں نے، ایک ولیاں دی جماعت ایک نبیاں دی جماعت ہے۔ ابراہیم علیہ السلام دے خاندان وچوں سنیا جے ایک ولیاں دی جماعت پسند کیتی ہے، ایک نبیاں دی جماعت پسند کیتی ہے۔ آج میں صرف تیرے سامنے ولیاں دا تذکرہ کر کے جاواں گا۔ عزیزان من اولیاء اللہ دا کردار کیسا ہے؟ اے جناب مریم دی ماں ہے، اللہ پاک دیاں مرضیاں نے، اے بی بی پاک جاریاں نے سنیا جے دھیان نال ویکھیا نا کہ چڑی بچے دے منہ چ چوک پئی دے رہی ہے، چڑی بچے دے منہ چ چوک پئی دے رہی ہے۔ اللہ جاندا ہے چڑیاں کاواں نو ہی پیار ہے اپنے بچیاں نال، تو نہ ماپے میرے نال پیار نہیں کر دے۔ اے لفظ بڑے وڈے کہن لگا ہے، اے چڑی نے اپنے بچے دے منہ چ چوک پئی پائی۔ تے تفسیراں والیاں نے لکھیا ہے، تفسیر قرطبی پڑھ کے ویکھ لو، معارف القرآن پڑھ کے ویکھ لو، موضوع القرآن پڑھ کے ویکھ لو، تفسیر بیضاوی پڑھ کے ویکھ لو، احسن البیان پڑھ کے ویکھ لو، احسن الکلام پڑھ کے ویکھ لو، تفسیر القرآن پڑھ کے ویکھ لو۔ علامہ شوکانی رحمہ اللہ تفسیر فتح القدیر چ لکھ دینے، امام قرطبی تفسیر قرطبی چ لکھ دینے، علامہ روسی روح المانی دے اندر لکھ دینے، امام فخر الدین رازی نے 32 جلداں دے اندر تفسیر کبیر لکھی ہے، امام رازی نو پڑھ کے ویکھ لاؤ۔ اللہ جاندا امام دابی علام النبلا پڑھ کے ویکھ لو۔ اے جننے بیٹھے جے سنیا جے دھیان نال تفسیر ابن کثیر پڑھ کے ویکھ لاؤ۔ میں 32 تفسیراں او دا مطالعہ رکھنا ہے اپنے گھر میں، تفسیراں یہی زیادہ پڑھنا۔ ذرا سنیا جے تفسیر عروۃ الوثقی پڑھ کے لے کے آؤ۔ عزیزان من اینے مسلمان بیٹھے جے، ذرا لفظ سن والے بیٹا توجہ میرے وال امام الانبیاء حسنین دے نانا جان نو ماننے والو، میرے مدنی کریم آقا نو ماننے والو۔ اے بی بی پاک نے ویکھیا نا چڑی بچے دے منہ چ چوک پی پا رہی ہے، ہن اے ولی اللہ دی بیوی ہے، حضرت عمران انہاں دے خاوند دا نام ہے۔ سورۃ آل عمران پڑھ کے ویکھ لانا، جدے خاوند دے نام تے سورۃ آل عمران اتری ہے۔ اللہ پاک دا قرآن کہندا ہے اے ولیاں دے گھر چ ویرا کی عقیدہ ذرا سنیا جے، انہیں ویکھیا چڑی بچے دے منہ چ چوک پی پا رہی ہے، تے بی بی پاک دے پیٹ اندر بڑے دکھ نہیں، اے دا پت بھی کوئی نہیں تے تھی بھی کوئی نہیں، ویائی ہوئی ہے
سال گزر گئے نے نہ پتر تے نہ تیے تین اسمان وال منہ کر لیا ادا مطلب ہے ولیاں نو ہی پتا ہے اولاد آسمان والے نے کولوں ملدی ہے اے بی بی پاک نے کیسا نقشہ بیان کیتا ہے نا اللہ پاک دی میرا مرضی ہے پتر موبائل جیب تے پالا پتر تے چینل دے مگروں لے جو تے گلاں تے آنا سنیا کرو عرض کردا پیا مسلمانوں امام الانبیاء نو ماننے والو میرے مدنی کریم آقا نو ماننے والو مازاب دے کاجر والے نبی نو ماننے والو ان سکوٹی والے دے والے کار تے پھر سیدھا آئے گا اے لے کے بیگنے چلنا والے حضرت امام الانبیاء نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو مازاب دے کاجر والے عالم نشہ دے سینے والے حلیمہ دے راج رانا پیار کرنے والے ہو اللہ پر سن والے نے بڑے قیمتی نے بی بی پاک ولی اللہ دی بیوی ہے تے آسمان تو آواز آئی ہے سنیا جے ٹھڈ والوں بڑی دکھی ہے تے جان ہے جدی اولاد نہ ہوئے عید والے دن گھر جایا کر دروازہ کھڑکایا کر ویرا اپنے رشتے دار نو کیا کر تیری عید والے دن میرے گھر دعوت ہے وہ کہے خیر تے ہے نا کمی یار ویسے میرے گھر تیری دعوت ہے کیوں اصل چ نیت ہوئے عید والے دن دا دل لگ جائے جدوں عید والے دن گھر کلا پوے گا اودی جیب کے پیسے ہون گے پر ابو کہہ کے عید منگن والا کوئی نہیں ہوئے گا ابو کہہ کے عید منگن والا کوئی نہیں ہوئے گا بی بی پاک دے ٹیٹ چے بڑے دکھ نے اے اولاد دے دکھ بڑے وڈے دکھ نے اوے پتر تے ہو کے مر جن تے ماپے نہیں ہوئی رات ندی جر دے تے بی بی کو اولاد نہیں انہیں ویکھیا چڑی بچے دے منہ چ چوک پی پا رہی ہے تے کی آندی ہے عرشاں والیاں اینا چڑیاں کاواں نو دے سکدا ہے تے مینوں پت تے کیوں نہیں دے سکدا اے بی بی پاک دیاں اکھاں ڈول پئیاں نا اے اولاد دیاں مرضیاں ہی کچھ ایسیاں نے ویرا سنو پترو تانوں ماں باپ نو ویرا گھر چنگے لگدے نے بنا پر ماں پیاں تو بنا سن لا میرے پترا عیداں وی نہیں چنگیاں لگدیاں ماں پیاں نو کنے پیار تیرے بغیر گھر چنگے نہیں لگدے جنہاں دے ماں پے ٹر جاون پھر انہاں دیاں عیداں ویکھیا کر روندیاں ویکھ شریک وی بوئے ٹولیں دے بن ماواں دے کامی ٹکڑے کھولیں دے اپنیاں ماواں والی تھاں کوئی لیندا نہیں اتلے منو تے ہر کوئی پترا کہہ لیندے یار آپ کا اس کے کوئی کنٹرول نہیں پھڑ کے نا میرے دے موبائل لیا عرض کرنا چاہے دب میں میرے بھائی مجاہدوں دا جلسہ ہوئے تے بندہ اینا کو لیکنا سامبیا جائے کڈی ماری گل ہے بڑی ایمان والی گل ہے سنیا جے تے آنر روندیاں ویک شریک وی بوئے ٹولیں دے بن ماواں دے کامی ٹکڑے کھولیں دے اپنیاں ماواں والی تھاں کوئی لیندا نہیں اترے منو تے ہر کوئی پترا کہہ لیندے میرے کہنتے گرمی دے وچ فریج کھولی ماسی چاچی تائی پھپھی سب دے جا کے دروازہ کھول کے فریج فروٹ کٹ کے برف کٹ کے دودھ مرضی نال پی کے وکھاویں اگلیاں چڑھ کے پاسے کر دین گیاں اللہ جاندا ہے ہن اپنا پتر بیٹھ جا ونڈے ہوندا دواں گا اوہ جا کے اپنی ماں دی فریج کھولی تے ویکھ لویں نظارہ او ویرا نہ دی ہینڈل توڑ دویں کولا زمین تے سڑ دویں پر لفظ ہوئی آئے گا پتر بسم اللہ خیر ہے تینوں سٹ نہیں لگی چیز ہور بن جائے گی اپنیاں ماواں والی قربانی اگے آ رہی ہے تانوں قسم ہے ناصر مدنی دی مثال ویکھ لیا جے قربانی اگے آ رہی ہے جا کے میرے کہنتے قربانی دا گوشت چاچے کر بندا وے تے مرضی نہ ایک لت پھڑ کے تے جا اپنے گھر لے کے آویں مرضی نال اپنے گھر لے کے آویں مرضی نال اپنے گھر لے کے آویں چاچا بول پے گا تایا بول کے گا پتر رکھ کسائی بنائے گا گوشت تینوں شاپر چ ونڈے ہوندا دواں گے اوہ لت بک
بکرے دی او دا پرا پھڑ لے پتر پھڑ لے نہیں ڈکے گا کیوں اپنی باپو والی تھان کوئی لیندا نہیں اتلے منو تے ہر کوئی پترا کہہ لیندے پھٹے پرانے کپڑے تن تے پوندیے بھکیاں رہ کے لوکو پتر جونیے ودی کٹی جے مل جاوے تے کھاندیے بادشاہ والے لاڈ آپ لڈاندیے ٹھنڈے سالن لوکو کھانے پہ جاندے جد ماپے قبری ڈیرے لا لیندے اگلا لفظ کہنے والا تتے سالن پھر کرنے والا کوئی لبدا نہیں ماما کو کوئی پت دے نکرے چکدا نہیں شامو شام چنوں کرنوں آنا پہ جاندہ جد مکردہ رکھا قبری ڈیرے لا لیندہ شام ملتانوں کرنوں آنا پہ جاندہ جد کردہ رکھا قبری ڈیرے لا لیندہ رات 10 بجے آویں نہیں فکر ماں بھی کارے باپ بھی فکر جدر ماں پہ ٹر گئے ادھر شام کا رونا پینے ہینو ماں پہ کہندے ہیں بی بی پاک دے پیٹ دے اندر پوت بھی کوئی نہیں تی بھی کوئی نہیں شادی گزر گئی سنیا جے لفظ بڑا وڈا عمر گزر دے پئی ہے بی بی پاک دی انہوں ویرا ولیاں دے کرچے آؤ تے اللہ پاک دی مرضی آسمان تو آواز آئی سنیا جے بی بی کہندی عرشاں والے آؤ جے اینا چڑیاں کامانوں دے سکدا ہے مینوں بھی پوت تی دے سکدا وے بڈھا باپ شعیب تے پوت کوئی بھیاں تیاں ہی بکریاں 4 دیاں بھلا شعیب دا نہیں سے دل کردہ چکھاں لذتاں ایس بہار دیاں انہوں کون پوچھے تو کی کردہ ایتے مرضیاں رب غفار دیاں در اصل کی دے دیاں گندیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں کتے پتر دے مونوں کوئی ترسد آئے تم بیٹیاں چاہ دے نہیں تے بیٹیاں داؤ کوئی چاہ رکھ داؤ تو منڈے آندے میڑ پاہ دے نہیں کتے تیاں پتر نالے مال دولت فضل کرم دے می برسا دے نہیں انج بکریاں ٹھلیاں نبی اللہ تے رون لگ پے جوان تیاں کول آئیاں آندیاں میں بابا کیوں روئے ہیں آندے پتر اکھاں جواب دے گیاں میں بکریاں چارن والا پتر کوئی نہیں تیاں اونج جوان نے انج کپڑے دا پلو پکڑے آنا اپنے بابے دی ہنجو صاف کر دیا نے آندیاں میں بابا اے رون دی کیڑی لوڑے جے پوت نہیں تے کی ہویا اسی پوت بن کے وکھا دے مانگیاں نا اے ویرا لفظ سن والے میں ویکھیا نا بڑی محبت دے نال دیاں ماپیاں دیاں باں بیلی بندیاں اے کجراں والے دا علاقہ ایتھے ایک بابا فوت ہو گیا اے دے جنازے نال بڑے بڑے لوگ شامل نے ایک بندہ کھڑا ہو گیا آندہ لوگوں میں 12 لاکھ روپیہ لینا اے دی میت تے رکھ دونا اے دے پتر بھی چپ پرا بھی چپنے شریک بھی چپنے رشتہ دار بھی چپنے میرا سسرال والے بھی چپنے اے دی بیٹی نوں پتہ لگا دوڑی دوڑی آئی نا آندی وے میرے بابل دیا بیلی آؤ قرضہ میں اتار دانگی میرے بابل دی میت میں تو ویکھی نہ جاوے آندہ نہیں مینوں ابھی چاہی داوے انہیں کنہ دیاں ڈنڈیاں اتار دیتیاں ہتھاں دے کڑے اتار دیتے انہیں مندریاں رنگ اتار دیتے آدھی لے میرے بابل دیا بیلیاں ابھی تمہیں اتنے جوگی ہیں قرضہ میں اتار دوانگی بابا اچھی اچھی رون لگ پہ آؤ آندہ لوگوں میں 12 لاکھ لینا نہیں میں 12 لاکھ دینا آیا میں یہ دی مانسی میرے